جی بسم اللہ الرحمن الرحیم، حاضرین محفل السلام علیکم، انتہائی مبارکباد بھائی ریاض صاحب نو جنہاں سائیں نے پسند فرمایا، اپنے روزہ اقدس تے بلوایا ہے. میں دعا گو ہاں ساڈے وی مرشد اور انہاں دے وی مرشد تشریف فرمایا نے سیدزادہ قبلہ حضور پیر سید بابا فخر حسین شاہ صاحب. اس محفل دے صدقے اللہ پاک سب نو مدینے دی حاضری نصیب فرمائے، اور بھائی ریاض صاحب نو اللہ پاک بار بار مدینے دی حاضری نصیب فرمائے، اور تمام احباب اس یقین نال محبت نال دربا پڑھو، سانو حضور ویکھ وی رہے نے، ساڈا درود وی سن رہے نے، پتہ نہیں کیندی آواز حضور نو پسند آ جاوے تے بیڑا پار ہو جاوے. محبت نال پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ایک باری مڑ چپڑو اپنی مرضی نال، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. بھائی ریاض صاحب جدو مدینہ شریف حاضر ہو سن تے سارا منظر ویکھ کے انہاں دے دلے چ اک گل جاونی او میں کہنا چاہنا، جڑا توجہ نال سن رہا ایک واری کہہ چھڈے سبحان اللہ. حسین نے او یار جالیاں، ایسیاں حسین نے او یار جالیاں، دندیاں نے اکھیاں نو ٹھار جالیاں، دندیاں نے اکھیاں نو ٹھار جالیاں، ایسیاں حسین نے او یار ایسیاں حسین لے او یار جالیاں، دندیاں لے اکھیاں نو ٹھار جالیاں، دندیاں لے اکھیاں نو ٹھار جالیاں. ایک باری سارے کہہ چھڈو، ایسیاں حسین لے او یار جالیاں، ایسیاں حسین نے او یار جالیاں، دندیاں لے اکھیاں نو ٹھار جالیاں، دندیاں لے اکھیاں نو ٹھار جالیاں. اور حضور قابل غور مصرع ہے، اے نا جالیاں دے وچ ایسا مکیل جیڑا سارے جگ نالو سجنا حسین، اے نا جالیاں دے وچ ایسا مکیل جیڑا سارے جگ نالو سجنا حسین، تقدیل تائیوں گنہگار جالیاں، تقدیل تائیوں گناہگار جالیاں، دندیاں لے اکھیاں لو ٹھار جالیاں، دندیاں لے اکھیاں لو ٹھار جالیاں، ایسیاں حسین لے او یار جالیاں، ایسیاں حسین نے او یار جالیاں، دندیاں لے اکھیاں نو ٹھار جالیاں، دندیاں لے اکھیاں نو ٹھار جالیاں. جڑا حضور نو غم خار مندا ہے منی بیٹھا ذرا کہہ چھڈو سبحان اللہ. مدتا تے رو دیا نو پلچ ہسو دیا، دردا تے ماریاں تے درد وڈو دیا، مدتا تے رو دیا نو پلچ ہسو دیا، دردا تے ماریاں
درد وڈا دیا تے پھر کر دیا لے سب نال پیار جالیا کر دیا اللہ اکبر یا غوث اعظم دستگیر مدتا دے روندیا نو پل چ ہسودیا دردا دے ماریا دے درد وڈاندیا کر دیا لے سب نال پیار جالیا کر دیا لے سب نال پیار جالیا دیندیا لے اکھیاں لو ٹھار جالیا دیندیا لے اکھیاں لو ٹھار جالیا اور سیدی سونڈ والے بھائی کار یونس سیدی صاحب اور شیراز مووی والے بھائی لیاقت صاحب تشریف فرما ہیں اس کلام دا آخری شعر تہاڈے ذوق دی نظر اللہ دی سو تیبادیاں عجب فضا والے اوتھے جا کے مل دیاں سب نو شفا والے اللہ دی سو تیبادیاں عجب فضا والے اوتھے جا کے مل دیاں سب نو شفا والے تک دے لے تائیوں بھی مار جالیاں تک دے لے تائیوں بیمار جالیاں دیندیاں لے اکھیاں لو ٹھار جالیاں دیندیاں لے اکھیاں لو ٹھار جالیاں ایسیاں حسین نے او یار جالیاں ایسیاں حسین نے او یار جالیاں دیندیاں لے اکھیاں لو ٹھار جالیاں دیندیاں لے اکھیاں لو ٹھار جالیاں چار شعر میرے دامن وچ انشاءاللہ 5 تو 6 منٹ دے وچ اپنی حاضری کلوز کر رہے ہیں ایک بڑی محبت نال درود پڑھ لو صلی اللہ علیہ کا یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جڑا بھی بندہ مدینہ شریف حاضر ہوندا ہے یا حاضری دین واسطے جاتا ہے اودے دل دی تمنا ہی ہوندی کہ ای منٹ نہ لگے تے میں سائیاں دے روزے دے سامنے ہواں بس دے اس دے ضمن وچ ایک دو اشعار میں پیش کر رہا ہوں تیبہ نو ترسن ترسنے اکھا اے میریا چھم چھم برسنے اکھا اے میریا تیبہ نو ترسنے اکھا اک واری جے دید کراوے اک واری جے دید کراوے آخری ساتے جے کریاں میں مر کے نہ مر سن اکھائے میریاں تیبہ نو تر سن اکھا اے میریاں چھم چھم پر سن اکھائے میریاں تیبہ نو تر سن اور مکتا ہے بڑا حسین ہے ایک بار محبت نہ بولو سبحان اللہ قبر ہے منزل میں آ رہا ہوں
بر ہے منزل میں آ رہی ایک واری تے آ جا ماہی پھر نہ ڈر سن کھائے میریاں تیبا نو تر سن آخری دو شعر اجازت ناراض نہ ہو ایک بار محبت نہ بولو سبحان اللہ قبر ہے منزل میں آ رہی ایک واری تے آ جا ماہی پھر نہ ڈر سن اکھائے میریاں تیبہ نو تر سن اکھائے آخری دو شعر رواتی اجازت پر محبت نبا پالو صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ لگی تانگ مدینے نو جاون دی عربی نو درد سنا من دی ہو لگی تاک مدینے نو جان دی میں تے سجنوں کے کما تفلا چھڑیو مٹی شہر مدینے دی پا چھڑیو کوئی لوڑ نہیں کفن پہنا من دی لگی تاک مدینے نو جان دی آخری شرور وقت اجازت ہے حضور دا روزہ سامنے تے شاعر اس منظر کش کردا تے لکھدا ہے اے ہوٹا تو دور ہو بے ہوٹا تو دور ہو بین وصل دکھ دور تنیڑ چین وصل جد سامنے آپ دنین وصل آسی جس مڑ پین پلا من دی او لگی تاک مدینے نو جان